وہ سجاوٹ واسطے انہوں سجا دیندے نے. میں اس طرح اندر کہ مکے دا سامان ملک شام دے اندر بڑا مشہور سی. جویں ساڈے وچ باہر دا سامان بڑا مشہور ہے. جے کوئی آکھے چا پاکستانی ہے تے آندا نا 2 نمبر ہے تے باہر دا ہوے بھاویں وچ موتر ہی پایا ہوے تے آندا یس ایک نمبر ہے. سیل لگی ہوئی باہرلے ملک دا سیل پیک ہوتے آیا بھاویں انگریزاں دا موتر ہوے وچ. بیسٹ کوالٹی ہے, بیسٹ کوالٹی ونڈرفل بہترین. تے جے پاکستان دا ہوندا نا 2 نمبر ہے. اللہ تے اس وقت ملک شام وچ مکے دا سامان بڑا مشہور کیونکہ ختیجہ پاک دامن بی بی دا سامان جو جاندا ہوندا ہے. سبحان اللہ, سامان بڑا مشہور. میں سناندا کہ میں جا کے سارا اما خدیجہ دا سامان اسی جا کے اوتے خیمہ لگایا, جا کے سامان اسی میں لٹکا دیتا. پچھلے پاسے ایک آرام کرن واسطے جگہ تھوڑی جی بنا لئی. لوگ آندے نے, جیڑا ادھروں ٹپدا وہ بھی دکان تے کھڑو جاندا, جیڑا ادھروں آندا وہ بھی دکان تے کھڑو جاندا. سبحان اللہ. وہ کیوں کھڑو جاندا ہے؟ وہ آندے نے یار سودا لئیے بھاویں نہ لئیے اے سونے جے مکڑے دا دیدار. سبحان اللہ. جیڑا ادھروں آندا ہے وہ بھی سرکاروں دیکھ کے کھڑا ہو جاندا ہے. دل کردا سامان لے ہی نہ لئیے, ادھے نال 4 گلاں بھی ہو جان گیاں. سودا لئیے تے بھاویں نہ لئیے, اس سونے نو ویکھدے رہیے. اینو ویکھدے رہ جائیے. میسرا آندا ہے کہ ساڈی دکان تے رش لگ گیا. باقی تاجر جڑے نے منہ دے اوتے ہاتھ رکھ کے کھڑے نے کہ ساڈیاں دکاناں ویلیاں تے میسرا دا دکان جڑی ہے اودے تے گاہکاں دی لین ہی لگی رہندی. تے میسرا آندا سی اس ویلے میری دل دے اندر سرکار دی عظمت اجے تک اتنی اجاگر نہیں سی ہوئی. میرے دل وچ خیال آیا کہ شاید میں بڑا سیاںا تاجر بن گیا کہ دوجے سارے ویلے نے تے میرے کول گاہکاں دی لین. میسرا آندا میری تھوڑی جی عادت بدل گئی. میرے دل وچ خیال آیا کہ میں سامان مہنگا نہ کر دیاں, مہنگا نہ کر دیا, اس نے مصطفیٰ سماعت فرماؤ. میرا دل کیتا میں سامان میں ریٹ ڈبل کر دیتے, قیمت ڈبل کر دیتی. گاہک گھٹدا نہیں بدلدا ہی جا رہا. سبحان اللہ. گاہک بدلتے جا رہے, میں ریٹ بھی ڈبل کر دیتا. میرے کو گاہک بھی بدلتے جا رہے تے میں اپنے آپ وچ بڑا ہوشیار. میں کہنے لگا کہ میں بڑا سیاںا ہو گیا کہ لوکی میرے کو ہن سامان آ کے خریدتے نے. مینوں اچھے سامان دی پرکھ مینوں معلوم ہو جاتا ہے سامان اچھا ہے کیڑا کھرا ہے تے کیڑا کھوٹا ہے. میں اس واسطے کھرا سامان لے کے آنا. میرے کو بڑے گاہک آندے نے. تے میسرا کہنے لگا کہ ایک دن سرکار فرمان لگے میسرا تو دکان تے کھڑو تے میں جا کے آرام کراں. کملی والا پیچھے کی گیا, سارے گاہک بھی ختم ہو گئے. اللہ اکبر. سارے گاہک ختم ہو گئے. اندر پھر میرے دل وچ خیال آیا نا کوئی گل ہے شاید میری وجہ تو یہ سامان بکدا ہے. کوئی گل نہیں, گاہک بدلتے گھٹتے رہندے نے. میرے آقا دے غلاموں توجہ فرماؤ.